سيدنا وسيد الإنس والجان وعلى آله وأصحابه وأزواجه وعباد الرحمن. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. لقد من الله على المؤمنين إذ بعث فيهم رسولا. آمنت بالله صدق الله العظيم. تمامی احباب ایک دو مرتبہ بڑی محبت کا درود پاک پڑھو. الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلی آلک و اصحابک یا سیدی یا حبیب اللہ. ماشاءاللہ 12 بج چکے ہیں اور میں بالکل اختصار دے نال آپ دے سامنے بات کرنی ہے. ٹائم کافی ہو چکے ہیں لیکن میرا دل چاہتا ہے کہ میں 10-15 منٹ لانے لینا تے تسی حشاش بشاش ہو کے بڑی محبت نال ایک باری پڑھو نا. الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلی آلک و اصحابک یا. اچھا ماشاءاللہ میرا موڈ نہیں سی نعت پڑھنا لیکن بھائی نے آگے کہہ دیتا ہے کہ اے نعت پڑھنی ہے تو میں پڑھنا چاہنا. ایک باری مل کے پڑھو. الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلی حسن بے مثال ویکھ کے آمینہ نال ویکھ کے آمینہ نال ویکھ کے حسن بے مثال ویکھ کے سونیا دیوان ٹوٹے
ماشاءاللہ اللہ رب العزت کی حمد و ثنا تو بعد درود و سلام آقا انعام حضور سرور کائنات فخر موجودات نبی اکرم شفیع معظم صلی اللہ علیہ وسلم کی بارگاہ کے اندر ہدیہ درود و سلام عرض کرنے تو بعد نہایت ہی واجب الاحترام بزرگوں دوستوں عزیز بھائیوں آج دی نورانی ایمانی محفل پاک بسلسلہ میلاد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دے حوالے دے نال کوٹ دی جامعہ مسجد دے اندر انعقاد پذیر ہے جس دے اندر ماشاءاللہ علماء اکرام نعت خانان شیریں لسان جلوہ افروز نے اور حکم فرمایا حضرت مولانا حافظ و قاری رانا محمد سہیل صاحب نے اور میں انہوں دی دعوت دے تھوڑے سامنے حاضر ہوں ٹائم کافی ہو چکیا تو ماشاءاللہ تسی اجے بھی تھکے نظر نہیں آ رہے تھوڑے اجے بھی چہرے کھل رہے نے جویں کہ پھلاں دے اندر ہاراں دے اندر پھول کھل رہے نے کیوں اس واسطے سنی جڑا ذکر مصطفیٰ سن کے تھکدا نہیں بلکہ ذکر مصطفیٰ سندا ہے اور ایمان تازہ ہو جاتا ہے سبحان اللہ اور بڑے مقدرہ والے ہو بڑی شانہ والے ہو بندے جو بھی ہے نے جڑے اپنے گھراں دے اندر ستے ہون گے بندے جو بھی ہے نے جڑے ٹی وی دے سامنے بیٹھے ہون گے بندے جو بھی ہے نے جڑے ڈیرے دے اتے ہون گے پر آفرین تواڈے تو نہ تانوں ڈیرا چنگا لگا ہے نہ ٹی وی چنگا لگا ہے نہ بستر چنگا لگا ہے اج تانوں چنگی لگی ہے تے سرکار دے ذکر دی محفل ہی چنگی لگی ہے ایویں نہیں گلاں ملدیاں جہدے اوتے اللہ دا کرم ہو جائے تے میں گلاں بڑی تھوڑیاں کردیاں نے پر گگلا مار کے میرے سامنے نہیں بیٹھنا نوجوان بیٹھے ہو گگلا تھلے کر کے تے انشاءاللہ میں 15 منٹ 20 منٹ حاضری پیش کرنی ہے تے 15-20 منٹاں دے اندر میں ایتھوں عشق مصطفیٰ دی گڈی چلانی ہے تے سیدھا علی پور شریف لے کے جانی ہے اور اونچی کہہ دو سبحان اللہ علی پور شریف والے بابا جی کو سلام کر کے اسا اوتھوں چلنا ہے تے گولڑا شیر دی سرزمین تے چلیا جانا ہے حضرت پیر سید مہر علی شاہ رحمت اللہ تعالی علیہ آپ دے قدماں دا بوسہ لے کے اسا داتا علی حجویری دے دربار تے چلیا جانا ہے حضرت داتا علی حجویری رحمت اللہ علیہ آپ دے قدماں نوں چوم کے اسا چلدیاں انڈیا دی سرزمین تے چلیا جانا ہے حضرت امام احمد رضا بریلوی رحمت اللہ علیہ آپ دے قدماں دا بوسہ لے کے 90 لاکھ نو کلمہ پڑھان والا بابا حضرت خواجہ معین الدین چشتی اجمیری رحمت اللہ تعالی علیہ آپ نے قدمہ دا بوسہ لے کے اسا سیدھا بغداد چلیا جائے حضرت پیر سیدنا غوث پاک رضی اللہ تعالی عنہ آپ نے قدمہ دا بوسہ لے کے وہ کوٹ والے ہو اسا سیدھا مدینے چلیا جائے جنہیں جانا ہے آنکھیں نہ سبحان اللہ رانا محمد سہیل صاحب نے ماشاءاللہ ہر پاسے بہار ہی بہار لا دیتی ہے ہر پاسے بہار ہی بہار ہے مجمع بے شمار ہے سارا مجمع ہوشیار ہے سارا مجمع بیدار ہے یہ سارا مجمع ساری رات سنن واسطے تیار ہے وہ دی وجہ یہ سارا مجمع آمینہ دلال دا ہو بدار ہے تو عزیزان محترم اور کسی نے آکھیا ہے اسی اہل سنت و جماعتا ایک شعر سنانا چاہنا کہ کر لے کے جاواں کسی آکھیا ہے خدا جب کسی کو اونچے کمال دیتا ہے خدا جب کسی کو اونچے کمال دیتا ہے اسے مصطفیٰ کی چوکھٹ پہ ڈال دیتا ہے خدا جب کسی کو اونچے کمال دیتا ہے اسے مصطفیٰ کی چوکھٹ پہ ڈال دیتا ہے نعرہ رسالت لگایا کرو مل کے اے دیوانو یہ وہ عمل ہے جو شجرے کھنگال دیتا ہے جڑا جڑا سنی بیٹھا ہے اونچی کہہ دیو ذرا مجھے مشکل سے کیا خطرہ نبی کا نام کافی ہے سبحان اللہ مجھے مشکل سے کیا خطرہ نبی کا نام کافی ہے اجل کا روک دوں گا رستہ نبی کا نام کافی ہے جنہیں احباب پڑھے لکھے میرے نال بیٹھے نے آندھا مجھے مشکل سے کیا خطرہ نبی کا نام کافی ہے اجل کا روک دوں گا رستہ نبی کا نام کافی ہے قبر میں یا نبی کہہ کر جو میں اٹھ بیٹھا فرشتوں نے کہا سونے دو نبی کا نام کافی ہے واجبہ میری تھکاوٹ دور ہو گئی کہ اگلی گل کرنا چاہنا آدھے گلی گلی میں نبی نبی کی صدائیں دیتا ہوں گلی گلی میں نبی نبی کی صدائیں دیتا ہوں میں منکران رسول کو سخت سزائیں دیتا ہوں ذکر
مصطفیٰ کرنے سے جب ملتی ہے خوشی مجھے، میں اپنی ماں کو انگنت دعائیں دیتا ہوں۔ اور سنیو کہ ذکر مصطفیٰ سن کے چاس آتی ہے نا، جا کے ماں دے قدم چمیا کرو جنہیں درود و سلام پڑھ کے تینوں تے مینوں دودھ پلایا ہے۔ عزیزہ نے گرامی، آج دیئے عظیم و شان محفل سجا کے بیٹھے ہیں، میں جڑی آیت کریمہ پڑھی ہے وہ دے تحت چند باتاں کر کے اپنی گفتگو نو سمیٹنا ہے۔ مینوں تو ساتھ تھکاوٹ محسوس نہیں ہون دینی کہ اسی بڑے تھکے پے ہیں، میں کہنا نہیں، اسی محفل پاک اندر آئے ہیں، لنگر دا انتظام ہے، لنگر مل جانا ہے، پر میلاد دا لنگر کھائیے تے پیٹ دی بھوک دور ہو جاتی ہے، نبی دے نام دے بولیے اللہ زندگی دے دکھ دور فرما دے گا۔ تو آقا کریم صلی اللہ علیہ وسلم دی شان دے اندر اللہ فرماتا ہے لَقَدْ مَنَّ اللَّهُ عَلَى الْمُؤْمِنِينَ إِذْ بَعَثَ فِيهِمْ رَسُولًا، اللہ فرماتا ہے اسا مومنہ تے احسان کیتا ہے، یا اللہ قادہ زبان دیتی ہے، گل سمجھنی ہے، زبان دیتی ہے، اللہ فرماتا ہے بڑا بڑا احسان ہے، پر احسان نہیں جتلایا، یا اللہ دیکھن واسطے اکھاں عطا فرمائیاں نے، اللہ فرماتا ہے احسان بڑا بڑا ہے پر جتلایا نہیں، یا اللہ قادہ احسان کیتا ہے، اللہ فرماتا ہے تو انہوں آمینہ دا لال عطا فرماتا ہے۔ احسان کہا ہے جی اچھی آنکھوں ذرا میں قرآن کو سنا اچھی کہا ہے سبحان اللہ۔ مجھے پتہ ہے تسی تھکے ہو، میں دو کم کرنے نے، ایک تے کوڑ دا پہرا دینا دوجی تقریر سنانی ہے، تے میں اپنی گفتگو جلدی جلدی سمیٹنا چاہنا، میں قرآن کی تلاوت کرا ایک باری اچھی آنکھوں نا سبحان اللہ۔ عزیزہ نگرامی سنو اللہ دا قرآن، رب کائنات دا قرآن بیان کرتا پہ ہے، کیونکہ میں سنیا میرا عقیدہ تے ایمان ہے، میری گل غلط ہو سکتی ہے، تواڈے وچوں کسی دی گل غلط ہو سکتی ہے، کسی عالم دی گل غلط ہو سکتی ہے، قاری دی گل غلط ہو سکتی ہے، پر سنیو میرا ایمان ہے، نہ اللہ دا قرآن غلط ہو سکتا ہے، نہ نبی دا فرمان غلط ہو سکتا ہے۔ میں تے کہہ دینا چاہنا ہے کون نبی ہے کون خدا ہے، کون نبی ہے کون خدا ہے، فرمان نہ بدلا جائے گا، بدلے زمانہ لاکھ مگر بدلے گا زمانہ لاکھ مگر قرآن نہ بدلا جائے گا۔ رب کائنات فرمانا بھی ہے لقد من اللہ علی المؤمنین، ایسا مومنہ دے ساتھ عزیز ہے، اللہ زبان عطا فرمائیے، فرمایا نانا بڑا بڑا احسان ہے، اللہ کا عطا فرمائے، اللہ فرماتا ہے بڑا بڑا احسان ہے، اللہ دی بارگاہ کے اندر مولا چلنے واسطے پیر عطا فرمائے، اللہ فرماتا ہے بڑا بڑا احسان ہے، کیونکہ پیر ہاتھ لینے عطا فرمائے، یہ میرے اللہ کی عطا ہے۔ اکھاں دیتیاں دین والا کون ہے؟ بولو زبان دیتی ہے دین والا کون ہے؟ اللہ۔ ہاتھ پیر دیتے ہیں دین والا کون ہے؟ اللہ۔ بڑے بڑے احسان دے، لیکن اللہ فرماتا ہے انہاں واسطے میں جترایا نہیں۔ اچھا کئیاں گھنٹے دی تقریر ایک شعر اندر میں اپنا ذرا بیان کرنا چاہنا، زبان آنکھ کان کون دین والا ہے؟ اگر وہ چاہے تے جنوں انا بنا دے، جنوں مرضی اپنا ذرا پیراں تو لولا لنگڑا بنا دے، ایک کدی عطا ہے۔ عزیزہ نگراں میں شاعر نے تائید کمال دی ترجمانی کیتی ہے، آتا ہر شے تے قادر قدیر ہے تو، ہر شے تے قادر قدیر ہے تو، اور جی چاہے کر دکھلا دینا ہے، جنگل اندر بچے دے ہیٹھ پیروں اور ٹھنڈے پانی کا چشمہ چلا دینا ہے، جنگل اندر بچے دے ہیٹھ پیروں اور ٹھنڈے
میرا کافی میں 1.5 گھنٹہ پیچھے تقریر کر کے آیا اور دن بھی رات بھی گلا تھوڑا مختصر ٹائم کافی ہو گیا لیکن سادہ کر دو تاکہ بندے کو سمجھ آئے اچھی کہہ دو سبحان اللہ ہر چیز دینے والا کون ہے عزیزہ نے گرامی تائید شاعر کمال دی ترجمانی کرتا پہ ہے جڑا بندہ گل سمجھے گا ضرور بولے گا آنا ہر شہر تے قادر قدیر ہے تو اور جی میں چاہوے کار دکھلا دینائی جنگل اندر بچے دے ہیٹھ پیروں اور ٹھنڈے پانی دا چشمہ چلا دینائی اور کتے دیاں دے پتر دے مال دولت اپنے فضل دے میدوں وسا دینائی کتے دیاں نہ پتر نہ مال دولت ساری زندگی ایویں لگا دینائی اور بی بی مریم بغیر شوہر دے اللہ عیسیٰ پیغمبر عطا دینائی اور بی بی مریم بغیر شوہر دے اللہ عیسیٰ پیغمبر عطا دینائی اپنا کافر جے کعبے نٹھانے آوے اپا پیلا نو حکم سنا دینائی در ہاتھی نو مارنا ہوئے مقصد او دی سنڈ دے کیڑی لڑا دینائی بلا ہاتھی دے کیڑی دی کی نسبت پر تو اپنی قدرت دا کرشمہ دکھا دینائی او تیری شان دے اللہ مکڑی نہیں میں اپنی گل مکا دینائی عزیزہ نے گرامی لقد من اللہ علی المؤمنین اذ بعث فیہم رسولا اللہ فرماتا ہے تو آٹے تے احسان کیتا ہے اسی میلادی محفل سجا کے بیٹھے ہیں اسی جھنڈیاں لا رہے ہیں جھنڈے لا رہے ہیں خوشیاں منا رہے ہیں وجہ کی ہے اللہ نے احسان ساڈے تے فرمایا ہے جنہ دے احسان ہوتے خوشیاں جو نہ منانیاں نے نا عزیزہ نے گرامی رب کائنات دی بارگاہ دے اندر عرض کریے مولا ساڑھے دے کہا احسان فرمایا اچھا مینوں ماشاءاللہ آگے کہہ رہے ہیں کہ بندے تھکے نہیں کہ فجر دی نماز تھی بڑھ ہوئی ہے اینا کون بھٹ لینا سنو اے سارے اوکھے بیٹھے اونچی کہہ دو سبحان اللہ تقریر جلدی جلدی سٹارٹ کر کے تے جلدی سپیڈ نال جا رہا سا تے ختم اور میں ختم نہیں کروں گا انشاءاللہ لیکن تھوڑا ٹائم انہوں نے آکھیا کہ زیادہ لانا ہے تے تھکے تے نہیں تسی اونچی کہہ دیو کرے نا کیا بات ہے تھوڑی اور کسی نے آکھیا نا کہ ویسے نہیں نام نبی پہ میں مسکراتا ہوں اے عقیل پاک ہے میرا لہو اظہار ہونا چاہیے ہر ایک کو دولت عشق نبی ملتی نہیں پہلے ماں کو صاحب کردار ہونا چاہیے ماشاءاللہ بڑی محبت نال بیٹھے ہو کہ ایک بڑی اچھی آواز نال کو بندہ نعرہ مارے تاکہ سارے بندے ذرا جا کے باواں کھڑیاں کر کے نعرے کا جواب دیو اور میں پھر اگلی اپنی گفتگو شروع کراؤں اچھی طرح ماشاءاللہ نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ حیدری آمد مصطفیٰ مرحبا مرحبا سبحان اللہ اور چی کہہ رہے ہو عزیزہ نے گرامی سنو اللہ دا قرآن رب کائنات فرماتا لقد من اللہ علی المؤمنین اذ بعث فیہم رسولا رب کائنات فرماتا ہے میں مومنہ دے احسان کر دیتا ہے اللہ کا دا احسان فرمایا ہے رب کائنات فرماتا ہے دونوں آمینہ دا لال عطا فرما چھتے آئے دونوں سیمہ دا ویر عطا فرمایا ہے ابو بکر دا عطا عطا فرمایا ہے صدیق دا داتا عطا فرمایا ہے علی دا ماوا عطا فرمایا ہے حسنین دا نانا عطا فرما دیتا ہے نتوانو فاطمہ دا بابا عطا فرمایا ہے کہ اللہ نے ساڑھے تے سار کیتا ہے وہ کوٹ والے ہو اللہ نے ساڑھے تے سار کیتا تائی ایسی مسجد سجا کے محفل منا کے بندے بلا کے آج لنگر پکا کے ادھی رات رو بیٹھ کے کہہ رہے ہیں فضل
तीन चार बंदियां ने पढ़ना शुरू कर दिता है। मैं कहना जेडे तीन चार बंदे पढ़ रहे हो सारे नूं दावत नहीं देता, तुसी थोड़ी उच्ची आवाज करो। ये बंदियां नाल तुहाडे पढ़ना शुरू कर देना है, मिलके नबी दी नात पढ़नी है। पांच बंदे कहते ने अगर असी बांह खड़ी करके पढ़िए ते बच्चे कहणगे चाचा बूटा भी बोलता पिया है, चाचा बूटा भी नबी दी नात पिया पढ़दा है ते सानू शर्म आती है। अज कोट दी जामिया मस्जिद अंदर बैठ के मैं कहना चाहना अगर शर्म आए ते बुरा काम करन लगे आनी चाहिए, अगर शर्म आए शराबा पीन लगे आनी चाहिए, अगर शर्म आए जुआ खेडन लगे आनी चाहिए, अगर शर्म आए सूफी कारोबार करन लगे आनी चाहिए, और शर्म आए नमाज़ां छड्डन लगे आनी चाहिए, अगर शर्म आए वालिदैन दे सामने बकवास करन लगे आनी चाहिए। पर आशिको जदों नबी दे जिक्र दी महफिल होवे फिर शर्माना नहीं चाहिए, बल्कि बाबा खड़िया करके आखना चाहिए फजले आमद पहला इंतजाम गल की समझ आ रही है ना। पहला इंतजाम अल्लाह ने फरमाया किस तरीके नाल आलमे अरवाह के अंदर अल्लाह रब्बुल इज्जत ने सारे नबियां दी रूहां नूं इकट्ठियां फरमाया ते इकट्ठियां फरमा के ना अल्लाह फरमांदा है व इज अखज़ल्लाहु मीसाक़न नबिय्यीना, ए नबियों दी रूहो तुहानू मैं नबूवत दे के गल्लां शाना दे के गल्लां अजमतां दे के गल्लां कि जदों तुहाडे विच मेरा रसूल आ जाए तुसां अपनी हर चीज छड्ड के मेरे मुस्तफा दी गुलामी इख्तियार कर लेनी है, मेरे नबी दी गुलामी इख्तियार करनी है। अच्छा हुण पढ़े लिखे अहबाब मेरे सामने मौजूद हो, अनपढ़ मजमा नहीं, पढ़े लिखे नौजवान बैठे ने। अजीजा ने मोहतरम आदम के दौर अंदर मेरे आका नहीं आए, हजरत नूह के दौर अंदर मेरे आका नहीं आए, इब्राहिम के दौर अंदर मेरे आका नहीं आए, इस्माइल के दौर अंदर मेरे आका नहीं आए, सारे नबियों तो बाद आए ने। कोई बंदा कह सकता है कि अल्लाह ने जिहड़ा नबियों कोलों वादा लिया सी वो वादा कित्थे चलिया गया कि जदों तुहाडे विच मेरा रसूल आ जाए ते तुसां इहदी गुलामी इख्तियार करनी है। आओ हुण अल्लाह दा वो वादा आ रहा है। जदों अल्लाह ने साडे नबी नूं शर्फे मिराज अता फरमाया बैतुल मुकद्दस दे अंदर मेरे आका जदों गए उत्थे सारे नबी खड़े ने ते मेरे नबी दा इस्तकबाल फरमा रहे हैं। या अल्लाह जड़ा उच्ची सुभान अल्लाह आखे 5 टाइम दा नमाजी बन जाए। या अल्लाह जड़ा इस तो भी उच्ची बोले अज रात नूं जाए ते हसनैन करीमैन दी ज़ियारत हो जाए। या अल्लाह जड़ा इस तो भी उच्ची बोले अज रात नूं अख लगे ते सोने नबी दा दीदार हो जाए। काम इत्थे की रखिया जी। एक गल तुहानू माशाअल्लाह नौजवान ज्यादा बैठे हो, एक बंदा उन्हें महफिल सजा ली ते महफिल सजाई ते बंदे उन्हें बड़े अमीर तरीन बुलाए, बड़े शान बंदे बुलाए। बंदे अंदर आ गए, हुण उन्होंने आंदा तुसी महफिल सजाओ ते मैं हुणी तुहाडे वास्ते लंगर लैके आना। अंदर महफिल सज गई। हुण अमीर लोकां दियां जुत्तियां कपड़े कीमती हुंदे ने। उस बंदे ने की कीता जनाब बाहरों उन्हां दियां जुत्तियां चुकियां, सारियां जुत्तियां चुक के बाजारों बेच के ते लंगर लैके आ गया। ये गल तुहाडी नहीं, इत्थे तो माशाअल्लाह अच्छा रिवाज है, जुत्तियां चुकन दा नहीं रिवाज ना। ये गल मैं वो नेहरू पार दी कर रहा, इत्थे तो माशाअल्लाह कदे तुसां जुत्ती चुकी नहीं। गल जिहड़ी मैं कर रहा ओने जुत्तियां चुकियां बेच के बाजारों लंगर लैके आ गया। जदों बंदे लंगर खा रहे ने आंदे ने बड़ा स्वादी लंगर है, लंगर बड़ा स्वादी लंगर है ते अगों हाथ भर के आंदा मेरा कोई कमाल नहीं, ये तुहाडे जोड़ियां दा ही सदका है, ये तुहाडे जोड़ियां दा ही सदका है। लंगर खादा ते बाहर निकले अगों कोई जोड़ा नजर नहीं आ रहा, और आख्या साडियां जुत्तियां किथे, आंदा आख्या ते असीं तुहाडे जोड़ियां दा ही सदका है ते जे मैं 12 बजे तुहानू फसियां दे देना करो जरा उच्ची आखो ना सुभान अल्लाह।
عزیزان اکرامی توجہ دے نال اور حضرت آدم علیہ السلام بھی بیت المقدس دے اندر موجود ہے، حضرت ابراہیم بھی اتھے موجود نے، لیکن رب کعبہ دی قسم ہے ادھر نماز دا ٹائم ہویا ہے، آقا کریم صلی اللہ علیہ وسلم دی بارگاہ دے اندر آدم دی مرضی یہ وے میں قوم دا پاپا ماں جماعت کران دا شرف انہوں ملے گا، حضرت نوح دی مرضی یہ وے میں آدم ثانیہ جماعت میں کرواں گا، حضرت ابراہیم دے دل دی مرضی ہے میں جد الانبیاء وہاں جماعت میں کراواں گا، پر میں کو حضرت جبریل نے میرے نبی دی کلائی پکڑی ہے، نبی نو مسجدے تے کھڑیا کر دیتا ہے، میرے نبی نے نماز پڑھائی ہے، پتہ لگ گیا ہے جب نبیوں کے اندر میرے نبی آئے اور میرے نبی اگے میرے نبی دے پیچھے سارے نبی کھلوتے ہوئے، سارے نبی ہاتھ بان کے پیچھے کھڑے، وہ اللہ نے جڑا وعدہ سی نہ کیتا ہویا اللہ نے وہ پورا فرمایا، سارے نبی پیچھے، آج مولوی آندا نبی تے میں برابر، اور میں کہا جنہاں دا حق بندا سی، جنہاں دا حق بندا سی کہ اسی بھی نبی یہ بھی نبی، یہ کہ کیوں وہ تے بولے نہیں، وہ تے بولے نہیں کہ آج بندہ آکھے جی میں نبی برابر ہو گئے، میں کہ اے گل نہیں تو انہوں نظر ہی نہیں آیا، جنہ نہیں ڈٹھا ہوتے کرن گلا، جنہ ویکھ لیا ہوتے بول دے نہیں، جڑے راز حقیقت نو جان گئے نے ہوتے راز حقیقت نو کھول دے نہیں، میں کہا جنہ ویکھیا پوچھنا میرے علی شانو، جنہ آکھیا ہے کوئی مثل نہیں ڈھولن دی، چپ کر میرے علی ایتھے جا نہیں بولن دی، جنہ ویکھیا ہے ابو لہب دی بیوی درائے ام جمیل جب آیت آئی نا تبت یدا ابی لہب و تب تو آڑے ہاتھ ٹوٹ جان، ام جمیل نو بڑا غصہ آیا، میں دیکھن دی گل کر رہے ہیں بڑی توجہ نال، ام جمیل نو غصہ آیا، انہیں ہاتھ اندر نہ پتھر پھڑیا تو دوڑی خانے کعبے کے قریب آ گئی، آگے میرے نبی کھڑے نال صدیق اکبر کھڑے، تو ام جمیل آندی ہے ابو بکر تیرا یار محمد کتھے وے، تسی سمجھے نہیں نبی او دے نال کھڑے نے، اور نبی دے ابو بکر دے نال کھڑے کہ انہوں نظر نہیں آ رہے، آندی ہے تیرا یار محمد کتھے، کہ ابو بکر نے ایک بار یہ ادھر دیکھیا پھر وہ دے وال دیکھیا پھر ادھر دیکھیا، میرے نبی آکھیا میں چنگا ہر بندے نو نظر آنا، ہر بندے نو میں نظر ہے، عزیزان اکرامی ام جمیل کہہ رہی ہے اے تیرا یار محمد کتھے دے، حضرات وقار ابو بکر نے ادھر دیکھیا ہے، ہن ابو بکر کون ہے، میرا تے میری جماعت دا کیتا تے ایمان ہے، میں کہنا خلاف راشد دا پہلا سمر تے ابو بکر ہے، نبی دا پہلا یار تے ابو بکر ہے، فجر دا ساتھی تے ابو بکر ہے، ظہر دا ساتھی تے ابو بکر ہے، عصر دا ساتھی تے ابو بکر ہے، مغرب دا ساتھی تے ابو بکر ہے، عشاء دا ساتھی تے ابو بکر ہے، وقار دا ساتھی تے ابو بکر ہے، آج بیزار دا ساتھی تے ابو بکر ہے، وہ ابو بکر نال کھلوتے ہوئے نے کہ جناب ام جمیل جدو کہہ رہی ہے میرے آقا انہوں نظر نہیں آئے کہ آندی آج اگر محمد میں نو مل جانا میں پتھر مار کے سر پاڑ دیندی، جدو واپس جا رہی ہے حضرت ابو بکر صدیق کہہ رہے نے آقا تسی تے میرے نال کھلوتے ہوئے ہو انہوں نظر ہی نہیں آئے، میرے آقا فرمایا میں کہڑا ہر بندے نو نظر آنا، تے پتہ لگ گیا ہے نوجوان میں جملہ دے کے چیک کرنا چاہنا، جنہیں توجہ دے نال سماعت کر رہے ہو مینوں تے کہنا پہ گیا ہے وہ جڑے ام جمیل والے نے انہاں نوں اج بھی نظر نہیں آیا، جڑے ابو بکر صدیق والے نے انہاں نوں اج بھی نظر آ رہا ہے، ام جمیل والے نوں اج بھی نظر ہے، ابو بکر صدیق والے نوں اج بھی نظر آ، اچھا ایک انتظام ہو گیا آمد مصطفیٰ دا، دوسرا انتظام حضرت عیسیٰ علیہ السلام باتاں جتنیاں کر لیا نے رحمدللہ وہ پکیاں تے پیڈیاں تے قرآن دے وچوں کر لیا نے، دوسرا انتظام اللہ نے فرمایا بس تین انتظام میں دسنے تے گل ختم کرنی ہے، عیسیٰ علیہ السلام اپنی قوم کو اکٹھیاں فرما کے کہہ رہے لوگوں وَمُبَشِّرًا بِرَسُولٍ یَأْتِی مِن بَعْدِ اسْمُهُ احمد، میرے تو بعد ایک نبی آن والا ہے جدا نام اللہ نے احمد رکھیا ہویا ہے،
اچھا جی تسی تھکے نہیں تے 7 آسمان نے 7 آسمانہ تے میرے نبی دے جڑے جڑے نام نے میں وہ بھی بیان کرنا چاہنا باہر والے بھی کہہ دیو اچھی کہہ دیو ذرا عزیزہ نگرامی توجہ دلال پہلے آسمان تے میرے نبی دا نام پہلے آسمان تے میرے آقا کریم صلی اللہ علیہ وسلم دا نام مصطفیٰ ہے دوسرے آسمان تے میرے آقا دا نام مجتبیٰ ہے تیسرے آسمان تے میرے آقا دا نام یاسین ہے چوتھے آسمان تے میرے آقا دا نام طٰہٰ ہے پنجویں آسمان تے میرے آقا دا نام راحت العاشقین ہے ستویں آسمان تے میرے آقا دا نام رحمت للعالمین ہے حضرات دی وقار دو انتظام ہوئے اور تیسرا انتظام کی میں ہوتا پہ ہے رب کائنات نے آقا کریم صلی اللہ علیہ وسلم دی بیست تو پہلے میرے نبی نوح عرب دے اندر پیدا فرمایا عرب دا معنی فساد و بلاغت ہویا کرتا ہے پتہ لگے ہے میرے آقا بھی فساد و بلاغت والے میرے نبی دا علاقہ بھی فساد و بلاغت والا رب کائنات نے مکہ شہر دا انتخاب فرمایا مکہ دا معنی بلند ہویا کرتا ہے میرے آقا بھی بلند نے میرے نبی دا شہر بھی بلند ہے رب کائنات نے قبیلہ قریش دا انتخاب فرمایا قریش دا معنی تر و تازہ ہویا کرتا ہے میرے آقا بھی تر و تازہ میرے آقا دا قبیلہ بھی تر و تازہ حضرات دی وقار دادا عبد المطلب دا انتخاب فرمایا عبد المطلب دا معنی بیت اللہ دا خادم ہویا توجہ ہے بیت اللہ دا خادم ہویا کرتا ہے میرے آقا بھی بیت اللہ دے خادم میرے نبی دا دادا بھی بیت اللہ دا خادم اگے چلیے ابو عبداللہ دا انتخاب فرمایا عبداللہ دا معنی اللہ دا بندہ ہویا کرتا ہے میرے آقا بھی اللہ دے بندے نے میرے نبی دا ابا بھی اللہ دا بندہ ہے اماں آمینہ دا انتخاب فرمایا آمینہ دا معنی امانتہ والی ہویا کرتا ہے میرے آقا بھی امانتہ والے نبی دی اماں بھی امانتہ والی ہے حضرت تائی حلیمہ دا انتخاب فرمایا حلیمہ دا معنی حلم والی ہویا کرتا ہے میرے آقا بھی حلم والے نبی دی تائی بھی حلم والی ہے بیوی خدیجہ الکبریٰ دا انتخاب فرمایا خدیجہ دا معنی ہویا کرتا ہے حاجیاں دی خدمت کرنے والی میرے آقا دی بیوی حاجیاں دی خدمت کرنے والی میرے نبی پوری امت دی خدمت کرنے والی مالے سمجھ آ رہے ہیں